بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ خیریت نال ہووو گے۔ اک غزل تہاڈی سیوا چ پیش کر رہیا کہ ڈٹھا روندا بال، ڈٹھا روندا بال تے اتھراں ڈگ پئیاں۔ ڈٹھا روندا بال تے اتھراں ڈگ پئیاں، سدھراں پائی تمال تے اتھراں ڈگ پئیاں۔ او جیہدے نال میرا جین سی دنیا تے، او جیہدے نال میرا جین سی دنیا تے، ٹریا غیراں نال تے اتھراں ڈگ پئیاں۔ جمدے نوں روڑی تے جیہڑی دھر گئی سی، جمدے نوں روڑی تے جیہڑی دھر گئی سی، ماں نوں ملیا لال تے اتھراں ڈگ پئیاں۔ جمدے نوں روڑی تے جیہڑی دھر گئی سی، ماں نوں ملیا لال تے اتھراں ڈگ پئیاں۔ اگ توں دور رکھن لئی اپنے پیاریاں نوں، اگ توں دور رکھن لئی اپنے پیاریاں نوں، واری کسے نے آل تے اتھراں ڈگ پئیاں۔ تے دل غریب دا بھکھاں آہرے لایا سی، دل غریب دا بھکھاں آہرے لایا سی، چڑھیا جد شوال تے اتھراں ڈگ پئیاں۔ دل غریب دا بھکھاں آہرے لایا سی، چڑھیا جد شوال تے اتھراں ڈگ پئیاں۔ تے میرے کلیاں رہن دی کلے رکھ وانگوں، میرے کلیاں رہن دی کلے رکھ وانگوں، دتی جگ مثال تے اتھراں ڈگ پئیاں۔ تے جیہڑا دھر کے کن میری گل سندا سی، جیہڑا دھر کے کن میری گل سندا سی، گل اوہ چھڈی گال تے اتھراں ڈگ پئیاں۔ جیہڑا دھر کے کن میری گل سندا سی، گل اوہ چھڈی گال تے اتھراں ڈگ پئیاں۔ جیہدی زلف دے پیچاں وچ میں پیچیا ساں، جیہدی زلف دے پیچاں وچ میں پیچیا ساں، جد اس کھولے وال تے اتھراں ڈگ پئیاں۔ جیہدی زلف دے پیچاں وچ میں پیچیا ساں، جد اس کھولے وال تے اتھراں ڈگ پئیاں۔ آوے آپ گدا تے خورے کی ہووے، آوے آپ گدا تے خورے کی ہووے، آیا جیہدا خیال تے اتھراں ڈگ پئیاں۔ ڈٹھا روندا بال تے اتھراں ڈگ پئیاں، سدھراں پائی تمال تے اتھراں ڈگ پئیاں۔ او جیہدے نال میرا جین سی دنیا تے، ٹریا غیراں نال تے اتھراں ڈگ پئیاں۔ امید کرنا کہ تہانوں غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو اپنے سنگیاں دے نال، چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ بھیک صابر صابری نوں اجازت دیو، رب راکھا۔